دی گل کرن لگا جڑے کربلا دے میدان اندر نے اے کون نے سارے ہی نور نے اچھا بولو 7 نو بھی پانی بند ہویا 8 نو بھی پانی بند ہویا 9 نو بھی پانی بند 10ویں دا سورج طلوع ہویا ہے شہادتاں ہو جاندیاں نے شہادتاں ہو جاندیاں نے اپنے قربان بیگانے قربان کلمہ پڑھن والے قربان جانا پیش کر چکے نے این دیگر دا ویلا ہویا جدوں سارے قربان ہو گئے نے مسلمانوں سیدہ طیبہ زہرا پاک دی لاڈلی بیٹی سیدہ زینب پاک اور حضرت آقا امام علی مقام آپ جا چکے نے ادھر سیدہ ویخریاں نے ادھر میرے امام جا چکے نے امام علی مقام لردیاں کسے جناب امام موسیٰ کاظم نو پوچھیا اے امام موسیٰ کاظم رات دسو تے صحیح نہ آقا امام علی مقام نو کنے زخم لگے سن کوئی کہندا 72 لگے نے کوئی کہندا 82 لگے نے کوئی کہندے نے 86 لگے نے کوئی کہندے نے 103 زخم لگے نے حضرت امام موسیٰ کاظم دیاں ہائیں نکل جان دیاں نے فرمایا ہو کائنات والیو اے گل نہ ہی چھیڑو تے چنگی گل آخے جی پھر دسو حسین سواری تو زمین آتے کتنے ٹائم ہی چاہے سن فرمایا 9 منٹ کنا سواری تو دیگن تو کنا ٹائم لگتا ہے سیدہ دا لال سواری تو زمین تے گرے نے ظالمہ نے نیزیاں تے اٹھا لے میرے امام نہ زمین تے نے نہ سواری تے نے نیزیاں تے اٹھایا تے امام دے وجود دے اتے زخم پہ لگ دے نے حضرت سیدہ امام علی مقام مسلمانوں جس لے نہ کھوڑے تے نے نہ زمین آتے نے 9 منٹ لگے نے آپ نو زمین دے اتے ٹھائیں دیاں یوں چھالیا جان دے نیزیاں دے اتے امام دے وجود مقدس نو اچھالیا جان دے زخم لگ دے نے زخم لگ دے نے زخم لگی جان دے نے ادھروں مسلمانہ میرے امام دے آپ دے مبارک جس میں تھردے اتے آکے شمر بیٹھ جان دے امام علی مقام نے فرمایا اوہ کون ہے آخے جی شمرہ فرمایا نہ دور ہو جاؤ اتر جا میرے سینے تو تینوں پتہ نہیں ہے سینہ ہے جنہوں امام الانبیاء نے چمیا ہوئے فرمایا جنہوں امام الانبیاء نے چمیا اتر جا لینا حیا کر ڈر دے مارے اتر گیا میرے امام نے اکھاں کھولیاں نے ادھروں جو اذانہ پہیاں ہوندیاں نے میرے امام نے فرمایا ٹھہر جا کیویں آیا اکھے حسین سر لین آیا امام نے فرمایا سخیاں دا پتراں خالی نہیں ٹوراں گا فرمایا صبر کر سجدہ کر لین سجدہ کر لین دے ادھر سجدہ آیا مسلمان بھائیو امام دا سر جدا کر دیتا گیا انا للہ و انا الیہ راجعون جس لئے آقا امام علی مقام دا وجود مقدس پیا ہوئے میں عرض کرام مسلمانوں ادھر کوڑے دھوڑ دینے پہ سید اللہ سے دیتے کوڑے دھوڑ دینے عرب دا رواجے میں اپنی گل نہیں کردہ سید اللہ سے دیتے کوڑے دھوڑ رہنے صدقے جاما آؤ یا لے نبی اللہ دیڑی نال پیار کرنے والے ہو نبی دے کرانے نال پیار کرنے والے ہو ادھر کوڑے پہ دوڑ دینے ادھر زہرا دی بیٹی نماز پہ پڑھ دیئے ادھر سیدہ زینب سلام اللہ علیہ نماز پڑھ دیاں نے پہیاں مسلمان بھائیا جناب والا مکہ تو لگ کے مدینہ تک مدینہ تو لگ کے کربلا تک پھر کربلا تو لگ کے 3 دن شہادتاں کنا وقت گزر جاندہ ہے سیدہ نے تہجد بھی قضا نہیں کی تھی پتر قربان ہو گئے نے نماز نہیں چھوڑی او بڑے محبت دے دعوے داروں سن لو پتر قربان ہو گئے نے نماز نہیں چھوڑی پانجے پتیجے قربان ہو گئے نے آپ نے نماز نہیں چھوڑی مسلمان بھائیوں انہاں دا کنا حوصلہ ہوئے گا انہاں دا کنا صبر ہوئے گا آخر کار مسلمانہ میرے امام علی مقام جس ویلے شہید ہو گئے نے ادھر نکارے وج گئے نے ادھر نکارے وج گئے نے ادھر پردے دار بیبیاں خیمیاں دے اندر رو رہیاں نے اوہ ننی جی سکینہ دوڑ کے اپنی پھپھی اماں دے کول ہوندیاں نے آکے عرض کر دیاں نے پھپھی اماں ویہ کا دا شور مچ گیا ہے سیدہ رو
पैंदियां ने। एक पासे जनाबे सकीना नू लाड हुंदे पियो, दूसरे पासे एक बीबी पानी दा प्याला लेके आ गई। लो सैयदा पानी पी लवो। नजर उठा के वेख्या, पुछया नहीं कौन है? आखे मैं हुर दी मां आ गई हां, मैं हुर दी मां या बीवी आई हां, बीबी बाग पानी पी लवो। सैयदा ने फरमाया मैं नहीं, पहले बच्चियां नू पानी पिलाओ। इमाम ज़ैनुल आबिदीन तक पानी लैके सैयदा गईयां ने। फरमाया लो मेरा प्यारा बेटा, फरमाया आबिद सज्जाद पुत्रा तुसी बीमार हो, लो तुसी पानी पी लो। हजरत इमाम ज़ैनुल आबिदीन दे मुंह दे करीब सैयदा ने जिसले प्याला कीता मुंह मुबारक हटा लिया। फरमाया पुत्रा प्यास कोई नहीं जी, फुफी अम्मा प्यास कोई नहीं, जाओ पहले मेरी सकीना नू पानी पिला दवो। उथे मासूम बच्ची है 6 सालां दी, जाके मेरी प्यारी सकीना नू पानी पिला दवो। हजरत सैयदा ज़ैनब आउंदियां ने, फरमाया लो मेरी प्यारी बिटिया पानी पी लवो। फुफी अम्मा तुसा ना पीवोगियां, फरमाया ये बच्चियां वास्ते पानी है पी लवो। जिस वेले सैयदा ने बच्चियां दा नाम सुनिया, फिर मैदान वाल दौड़ पैंदियां ने। जदों दौड़दियां ने फरमाया ना मेरी ये धी राणीए ठहर जाइयो। सैयदा रुक जांदियां ने, जी फुफी अम्मा। फरमाया बेटी किधर जा रही हो? अगे फुफी अम्मा मेरा अली असगर जमीन ते अड्डियां मारदा होवेगा, ओ प्यासा है जुबान कट के विखांदा होवेगा, मैं अपने शहजादे नू पानी पिला ला। सैयदा गिर जांदियां ने, पानी जाया हो जांदे। मुसलमान भाईया तैनूं पहली रात दी गल सुनान लगा। आका इमाम अली मकाम दा वजूदे मुकद्दस उसे जगह ते पिया होया है। उन्हां लाइना बदबख्तां ने मेरे इमाम दा सरे अनवर लै लिया। इधर पर्देदारा नमाज अदा कर रही ने, इधर अल्लाह अल्लाह पई हुंदी है। मैं किवें बयान करा, वेला गुजरदा है, शामा दा वेला पै हो गया। जिसले शामा दा वेला होया, सैयद सज्जाद बीमारी करबला, सैयदा ज़ैनब ने फरमाया ए मेरा प्यारा बेटा जी फुफी अम्मा। फरमाया बेटा मैनू सकीना नजर नहीं आ रही, हज़रत जी वकार मैनू सकीना नजर नहीं आ रही। जिस वेले सैयदा सकीना दी तलाश करदियां करदियां सारे तलाश शुरू कर देंदे ने। मगरब तो इशा दा वेला हो गया, फिर सैयदा ने नमाज दी नीयत कर ली है। इधर सैयदा नमाज अदा कर रही ने, हज़रत इमाम सज्जाद सैयदा सकीना दी तलाश पे कर देने। चलदियां चलदियां मुसलमानों उस जगह के उत्ते चलियां जांदियां ने जिथे लाशां दे ढेर लगे हुए ने। मेरे इमाम दा जस्द अनवर भी उत्थे आ गया, जिथे दीगर जनाब वाला आले नबी औलाद अली दा सारियां दे जिस्म मुबारक पे हुए ने। आका इमाम अली मकाम दा जिसमें अथर पुचा दिता गया। तो मर्ज करना ग्रामी कदर रात सैयदा सकीना अंधेरी रात फिर इशा तो बाद दा वेला हो गया। जाके अपने बाबा नू टटोल टटोल के ओ नन्नी जी सकीना अपने बाबा दे पैरां ते सिर रख के लेटी हुई है। मुसलमान भाईया कसीदे पढ़ दिए पई। सैयदा तलाश करदियां करदियां इमाम ज़ैनुल आबिदीन आउंदे ने। जिस वेले आ गए ने, आके वेख्या नन्नी जी सकीना अपने बाबा दे पैरां दे उत्ते सिर रख के कसीदे पईयां पढ़दियां ने। ओ नन्नी जी मासूम बच्ची नाले रो रही ने। आका इमाम अली मकाम दी धी पई रोंदी है। ओ आसमान फट क्यों नहीं गया, ओ जमीन दे टुकड़े क्यों नहीं हो गए। मुसलमान भाईया नाले नबी औलाद अली ओ गरीबां यतीमां मिसकीनां नू खाने खिलाने वाले, उन्हां नाल प्यार करने वाले ग्रामीण कदर हज़रात हज़रत सैयदा ने फरमाया बेटी तू ते बाबा दे सीने ते सिर रख के सोण वाली सकीना है। अज बाबे दे सीने ते नहीं, अज बाबे दे पैरां दे उत्ते लेटी हुई है। सैयदा दियां हां निकल जांदियां ने। फुफी अम्मा बाबे दे सीने ते गुंजाइश कोई नहीं। फरमाया बेटी की मतलब? अगे फुफी अम्मा बाबे दे वजूद दे उत्ते हज़ारां जख्म आ चुके ने, सिर रखन नू जगह कोई नहीं, सिर रखा मेरे बाबा नू तकलीफ होवेगी। सैयदा ने जनाबे वाला अपने बाबा दे पैरां दे उत्ते सिर रखिया होया है। नन्नी जी सकीना नू प्यार हुंदा है पिया। जिस वेले प्यार करदियां करदियां उठाया, फरमाया चलो मेरी प्यारी बिटिया जी मेरी फुफी अम्मा। फरमाया बेटा तेनू बाप दी ओ गल याद नहीं जदों तेरे बाबा ने फरमाया सी पल पल ते रोना ही, कदम कदम ते रोना ही, घड़ी घड़ी ते रोना ही। फरमाया बेटा भूल गईयां हो? नहीं फुफी अम्मा। फरमाया आजा मेरी ये धी राणी है खैमे दे अंदर। मुसलमान भाईओ की होया आका इमाम अली मकाम दी लाडली ओ परदेसन भैन भैणा नाल बड़े प्यार हुंदे ने। मेरे इमाम ने इमाम दी लाडली ने फरमाया ज़ैनुल आबिदीन जी फुफी अम्मा। फरमाया रात भिजदी है पई, दुनिया
महवे खाब हो गई है, मस्तूरात सौ गई ने जी। फुफी अम्मा फरमाया आओ आओ जरा अपने शहीदां दा पैरा दे के आइए, आओ जरा शहीदां वाल नजर मार के आइए। जिस वेले फुफी पतरिया टुर पैंदे ने, एक बुजुर्ग आदमी चेहरे ते नकाब कीता होए मुसलमानों लाशां दे करीब खड़े ने, कदी एक लाशे दे कोल, कदी दूसरे कोल, कदी तीसरे कोल। मुसलमानों इमाम सज्जाद ने फरमाया वो साडियां लाशां दे कोल आउण वालिया, साडे शहीदां दे कोल बैण वालिया है तू अजनबी कौन है, कित्थों आए हो, की नाम है तुहाडा? जवाब मिलदा पिया मुसलमानों नकाब उतारे। फरमाया बेटी मैं तेरा नाना मुस्तफा आया वां, मैं तेरा नाना मुस्तफा आया, मैं देखण वास्ते आया मेरी थी अपने शहीदां नाल किवें प्यार कर दिए, अपने बच्चियां नाल किवें प्यार कर दिए। इमामुल अंबिया ने फरमाया ए मेरी बेटी है लाशा की दे, आखे नाना जी आ मेरी जोड़ी आ हुसैन दी जोड़ी, दोवें भैन भरा असी उजड़े, असी थोड़े दीन तो कुर्बान हो गए हाँ, थोड़ी आन ते शान वास्ते सारा कुछ कुर्बान कर छड़िया। मुसलमान भाईया फिर सुबह दा वेला होया, रात गुजर जाती है, सुबह दा वेला होया, मैं किवें बयान करा। जिस वेले इमाम ज़ैनुल आबिदीन हत्थां विच हथकड़ियां ते पैरां विच बेड़ियां ने, इधर पर्देदारां नाल जा रही ने। इमाम ज़ैनुल आबिदीन दे गले दे अंदर कुछ वजन लटका दिता गया है, तवज्जो मेरे वाल भाईजान, कुछ वजन लटका दिता गया है, इतना वजनी तोक मेरे इमाम दे गले दे अंदर लटका दिता गया है। मेरे इमाम अली मकाम दा बीमार पुत्र इंज टुरदे ने जनाबे वाला जिवें बंदा हालत रकू दे अंदर हुंदे, चलदियां चलदियां इमाम ठह जांदे ने। सैयदा ने फरमाया नहीं हो शहजादिया, कदी मर्द जवान डिगदे नहीं, मर्द जवान कदी टहंदे नहीं, खड़ा हो जा, तू अली दा लाल। फिर अली का घर भी क्या घर है कि जिस घर का हर एक बच्चा जिसे देखो वही शेर खुदा मालूम होता है। आका इमाम अली मकाम दा पुत्र फिर पर्देदारा मुसलमाना कूफे दे गलियां बाजारां दे अंदर बीबियां छत्तां ते चढ़ जांदियां ने, निक्के निक्के बाल जड़े ने नाबे वाला अपनियां मावां दे कोल, जवान ते वडेरे गलियां विच आ जांदे ने। बच्चे सवाल करदे ने अम्मा ये कौन ने जिन्हां नाल मासूम बच्चे भी कोई नहीं, जिन्हां नाल जवान भी कोई नहीं, जिन्हां नाल वडेरे भी कोई नहीं, ये मस्तूरात क्यों रो रही ने? अम्मा ये कौन ने, कित्थों आए ने? मुसलमानों मगर जवाब नदारद। ये काफिला चलदा चलदा लाइन बदबख्ती इब्ने ज़ियाद दे सामने पेश कर दिता गया। आका इमाम अली मकाम दा सरे अनवर थाल दे अंदर सजा के इस वेले सामने रखिया जांदा है। इमाम ज़ैनुल आबिदीन ने नाबे वाला अर्ज कीती फुफी अम्मा अगर इजाजत देवे ते इस मलहून नाल गल्लां कर ला। फरमाया बेटा सबर कर, बड़ा वेला ही गल्लां करन दा मेरे शहजादिया। जिस वेले आका इमाम ज़ैनुल आबिदीन खड़े हो जाते ने, पर्देदार मस्तूरात बीबियां जड़ियां ने नाबे वाला एक साइड ते लग के खड़ियां हो जांदियां ने। मेरे इमाम दे दंदान नूं सोटी लैके पिया छेड़दा है। फरमाया हया कर ओ दुनिया दिया कुत्तिया, ए ना लबां नूं मां प्यारे मुस्तफा ने 1000 बार चुम्या होया है। हया कर इना लबां नूं प्यारे मुस्तफा ने चुम्या होया है। ग्रामी कदर हज़रात आका इमाम अली मकाम दा लाल बोलिया, फरमाया हया नहीं, सानू पहचानिया नहीं कि असी नबी दी औलाद नहीं, क्या असी ज़हरा दे पुत्र नहीं, क्या असी अली पाक दे लाडले नहीं। फरमाया जन्नती जवाना दे सरदार असी नहीं, क्या जन्नत साडी नहीं, क्या साडी अम्मा खातून ने जन्नत नहीं, साडा बाबा जड़े इमामुल औलिया नहीं, साडा नाना इमामुल अंबिया नहीं। क्यों खुदा नू भुल गए हो? तुहानू शर्म नहीं आउंदा? तुहाडियां बीबियां पर्दियां दे अंदर ने आले नबी औलादे अली बिठा दित्तियां ने, खुदा तुहाडा बेड़ा गर्क करे। मुसलमान भाईओ फिर सैयदजादियां नू पर्दे दे अंदर ले जाया जांदा है। एक होर बात है, इमाम ज़ैनुल आबिदीन दे मुतल्लक पुछदा पिया लाइन ए कौन है जड़ा बच के आ गया है? आखे जनाबे अली औस तेनू क्या जांदा है? इमाम अली मकाम दा दरमियान वाला पुत्र है, 2 शहीद हो गए ने, ए बच गया है बीमार है। आखे लै जाओ इसनू भी शहीद कर दिता जाए। सैयदा ज़ैनब ललकारियां ने आका इमाम ज़ैनुल आबिदीन ने नाबे वाला जोर नाल जमीन ते पैर मारिया। फरमाया असी मौत कोलों डरन वाले नहीं, असी कतलां कोलों डरन वाले नहीं, कतल कत्ताल साडियां आदतां ने। फरमाया डरन वाले नहीं, असी अली दे लाला, असी अली दे लाला डरन वाले नहीं। फरमाया है ही कोई मुकाबला करने वाला ते हुण भी लैके आ जा। उधरों सैयद
سیدہ نے فرمایا اے گیو تے سادات دا خاتمہ ہو جانا ہے. فرمایا مدینہ پہنچان والا رہنما ہے. حیا کری دنیا دیا کتیا. ادھروں سیدہ بول دیاں نے حضرات سن لو. ادھروں سیدہ بول دیاں نے مگر آواز سیدہ دا نہیں مولا علی دا آ رہا ہے. بول دیاں سیدہ نے آواز مولا مرتضیٰ دا ہوندا ہے پیا. مسلماناں اوتھے گفتگو شنید کرن تو بعد کافی دن رکھن تو بعد پھر ارادہ کرا دیتا گیا چلو جی انہاں دا سفر شروع کرا دیو. جس ویلے جناب والا مستورات دا سفر شروع ہو جاندا ہے پردے دار بیبیاں ٹر پیندیاں نے چلدیاں رستے دے اندر ایک یہودی نے ویکھیا. یہودی دی نظر پے گئی میرے امام دے سر انور دے قریب آ کے کان لا کے سن دے پیا. میرے امام دے لب حرکت پہ کر دینے وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ. اس ویلے قرآن دی تلاوت ہوندی ہے پئی. مسلمان بھائیا پوچھیا اے سر انور کس دا ہے؟ اے سر انور کی دا آواز آیا اے امام الانبیاء دے نواسے دا ہے علی دے پتر دا ہے. ٹائیں مار کے روندا ہے پیا. او تہاڈا بیڑا غرق ہو جائے. تساں نبی دی آل نال پیار نہیں کیتا. تسی نبی دے پیاریاں نال پیار نہیں جے کیتا. کیسے مسلمان تے کیسے کلمہ گو وہ تسی. جس لئے نہیں گل ہوندی ہے پئی مسلمانوں کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا. پھر قافلہ اگے چلدا جاندا ہے. سنی جائیں میریاں گلاں. پھر قافلہ اگے چل جاندا ہے. گرامی قدر حضرات مقام حیران دے اوتے قافلہ پہنچیا. پہاڑی دے اوتے ڈیرا لا کے بہن والا یہودی جس ویلے ویکھیا قافلہ لگائے ہوندے پیو اس قافلے دے استقبال واسطے آ کے راواں وچ کھڑا ہو جاندا ہے. پوچھیا جی یہ قافلہ کتھوں آئے؟ اخے جی کربلا وچوں آئے. کون لوگ نے؟ اللہ یعوذ باللہ تعالی نقل کفر نباشر. اخے ایک باغی دا سر لے کے آ رہے نے. جس ویلے ویکھیا حیران دے یہودی نے حیران ہو گیا. آکھن لگا او ایڈا سونا سور ایڈی سونی صورت والا ایڈے چمکدے چہرے والا. فرمایا میں نہیں مننا گا. آ گیا میرے امام دے سر انور دے کول. ادھروں یہودیاں دی جماعت کٹھی ہو جاندی ہے. میرے امام دا نورانی چہرہ ویکھیا. جس ویلے چمکدا ہویا چہرہ ویکھیا اکھاں وچوں ناراں جاری ہو جاندیاں نے. فرمایا مینوں انج لگدا ہے جویں کسے صاحب دا سر کسے سردار دا سر اے کسے عام ہستی دا سر نہیں اے ضرور کسے امام دا سر. مسلمان بھائیو پتہ لگ گیا اے فلاں ابن فلاں. او یہودی نے بھی لان تان کیتی ہے. اگلی بھی گل سندا جا مسلماناں. جس ویلے میرے امام علی مقام اور آپ دے پیاریاں دے سر جڑے نے او تقسیم کر دتے گئے نے. کسے نو 10 سر ملے نے کسے نو 20 سر ملے نے کسے نو 22 سر ملے نے. ایک اعلان بلند ہوندا ہے پیا اپنے اپنے شہیداں دے سر لے جاؤ اپنے شہیداں دے لاشے لے جاؤ. مسلماناں ہور والے ہور دے قبیلے والے اپنا لاشا لے گئے نے. عبدالوہاب بن عبداللہ کلبی دے قبیلے والے اپنا لاشا لے گئے نے. سارے نے اپنے اپنے لاشے اٹھا لے نے. آلے نبی اولاد علی دے لاشے پے نے. مسلماناں میرے امام دے پتران دے لاشے پے نے. علی دے گھر والیاں دے لاشے پے نے. پھر میں کیویں بیان کراں میرا بھائی. جس لئے نہیں گل ہوندی ہے ہولی لاؤن بدبخت میرے امام علی مقام دا سر لے لیا کوفے تو تھوڑا دور. اس آکھیا رات گھر گزار لینے آ. جس لئے میرے امام دا سر لے کے گھر ہوندے پیو آ کے تندور دے اندر میرے امام علی مقام دے سر انور نو رکھے آئے. اپنی بیوی نو ملیا لیاؤ جی کھانا دیو. کھانا کھا رہی اکھے 2-4 دن ہو گئے نے نظر نہیں آیا کتھے رہے آئیں. اکھے جی ایک باغی نے نابے والا یزید دے خلاف بغاوت کی تھی او دے نال جنگ پہ لڑدے سا. اللہ معاف فرمائے. میں عرض کرنا مسلمان بھائیو بیوی محب اہل بیت پیار کرن والی ہے. اس دوبارہ کوئی گل نہیں کی تھی. کھانا کھلایا فرمایا لے لینا سو جا. او تہجد گزار نیکوکار بی بی اللہ اللہ کرن والی محب اہل بیت آل نبی اولاد علی نال پیار کرن والی. جس ویلے ادھی رات دا ویلا گزریا تہجد دا ویلا ہوندا ہے پیا تے تندور وچوں نور دیاں شعاواں پیاں نکلدیاں. تندور دے وچوں نور دیاں شعاواں پیاں نکلدیاں نے. خیال آیا تندور تے میں آپ بند کیتا ہے کوئی لائٹ نہیں کوئی کوئلہ نہیں کی پیا بلدا ہے. جس لے ویکھ دی اچھا میں ویکھ لینی آ. تھوڑی دیر تو بعد ویکھیا آسماناں تو کچھ بیبیاں اتر آئیاں نے کچھ بیبیاں اتر آئیاں نے. جناب ختیجہ الکبریٰ آئیاں نے جناب سیدہ زہرا پاک آئیاں نے جناب ام کلثوم آئیاں نے جناب بی بی مریم آئیاں نے. آ کے شہزادے دا جناب والا قصیدے
پڑھدیاں نے پیاں قصیدے پڑھدیاں نے پیاں پھر ہوراں دیاں جماعتاں آ رہیاں نے اس تندور دا طواف ہوندا پیا اس تندور دا طواف کیتا جاندا ہے وچ شہزادے دا سر انور گرامی قدر حضرات پھر اٹھی آ کے کی ویکھیا کی دیکھیا میرے امام دا سر انور وہ پہلے بھی زیارت کر چکی ہے جدوں امام دا سر ویکھیا غش کھا کے زمین تے ڈھہ پیندی ہے ڈھہ پئی ہوش آیا میرے امام دے سر انور نو غسل دیندی ہے پئی نابے والا مشک انبر کستوری نال غسل دین تو بعد میرے امام دیاں زلفاں نو سنوار رہی ہے پھر ہویا مسلمانوں داڑھی شریف نو سنوار دیے پئی اپنے ہولی نو اٹھایا لینا اٹھے نہ تو تے کہنا ہے یزیدی بغاوت کرنے والا اے تے حسین ابن علی نہیں تینوں پہچان نہیں آئی اوے دنیا دیا کتیا دنیا تے رہ کے جہنم دا سودا کر رہے ہیں فرمایا تینوں پتہ نہ لگا مسلمان بھائیا اس بی بی نے امام دے سر نو سجدہ کر چھڑے آئے امام دے اگے سر جھکا لے آئے امام دے اگے سر جھکا لے آوے گھر چھوڑیا آکھن لگی دفاع ہو جا نہ مینوں تیری ضرورت ہے نہ تیرے بال بچے دی لوڑے چلی جان دیئے پھر اگلی بات بھی سن لو مسلمان بھائیو جس ویلے ایک قافلہ چلدا اگے توڑ دیتا جاندا ہے 5000 دے لشکر دے نال ایک قافلہ کدی شام کدی حیران دے اندر جاندا ہے پیا قافلے دے اندر چلدیاں ایک مقام آیا ایک بڑھڑی جی مائی آ جاندی ہے اس آکھیا او قافلے والے او رک جائیو تسی کون ہو کتھوں آئے ہو کون ہو کتھوں آئے ہو سمندری والے ہو سن لو پوچھیا تسی کون ہو کتھوں آئے ہو آخے جی اسی مدینہ پاک وچوں آئے ہاں اے بیٹا ٹھہر جا میں وڈیری ماں ہاں اینی دید کام نہیں ہو کر دی فرمایا بچڑا ذرا ٹھہر جا 2 گھڑیاں میں تیرے نال گلاں کر لا پردے دار سیدہ زہرا پاک دی بیٹی نے فرمایا بیٹا ساڈی دل دکھان دی عادت نہیں ہے فرمایا شہزادہ رکو شہزادہ رکے پانی دا پیالہ پیش کر دیے پئی لو بیٹا پانی پی لو چھوٹیاں بچیاں نو پانی پلاؤ سیدہ برکے وچوں رو رہیاں نے فرمایا پانی دا پیالہ اے روٹیاں سکیاں روٹیاں نے فرمایا میں لین لاٹ نہیں میں بڑی امیر کرانے نال میرا واسطہ نہیں ہے فرمایا پتر میں محب اہل بیت ہاں میں اہل بیت اطہار نال پیار کرن والی ہاں اس ویلے نہ سنیا گھرانے دا سیدہ رو پئیاں اما اہل بیت نال پیار کرنی ہے فرمایا ہاں بیٹا بیٹی میں اہل بیت نال پیار کرنی ہے فرمایا کنو جاننی ہے اہل بیت وچوں فرمایا شہزادیے میں کنو نہیں جان دی میں زہرا نو بھی جاننی ہاں میں مولا علی نو بھی جاننی ہاں فرمایا حسن تے حسین نو جاننی ہاں میں زہرا دی ننی جی شہزادی زینب نو بھی جاننی کون ہے جس نو میں نہیں جان دی فرمایا بیٹی وڈیری ہو گئی اللہ اکبر فرمایا لو سکیاں روٹیاں کھا لو اب پانی پی لو شہزادیاں دیاں ہائی نکل جاندیاں نے ایک دی پین راواں چراندی اے جاندی پڑھ لو کی دی پین راواں کوئی لب خاموش نہ رہے میرے بھائیو آلے نبی اولاد علی دا ذکر کرن سنن واسطے آیا ساڈی دنیا بھی چنگی ہو جائے گی ساڈی آخرت بھی چنگی ہو جائے گی ساڈا ویلا چنگا گزر جائے گا انہاں پاکاں دا صدقہ مل کے کہہ لو اے کی دی پین راواں چراندی جان بولو بولو اے کی دی پین راواں چراندی جان فرمایا اما سارے آنو جاننی ہاں میری بیٹی میں سارے آنو جاننی ہاں کوئی گل سنا ایک وقت سی جدو میں سیدہ زہرا دے کر اپنی مرضی دے نال کدی برتن صاف کر دی ہوندی سا کدی چاڑو دین دی سا کدی چنکی چلا دین دی سا فرمایا میں باندھی نہیں سا مینوں زہرا نال اونجی بڑا پیار تے عقیدت سی مینوں بڑا پیار سی زہرا پاک نال میں اپنے گھر دے کم سمیٹ کے جلدی جلدی زہرا دی بارگاہ وچ چلی جاندی سا کدی میں حسن نو اٹھا لیندی سا کدی میں حسین نو اٹھا لیندی سا جدوں شہزادے کھیڑدے سن میں ننی جی زینب نو اٹھا کے لوریاں دیندی ہوندی سا میں او بڈھڑی ماں سیدہ دیاں ہائی نکل جاندیاں نے برکے وچوں
سیدہ رو رہی نے بڑھڑی ماں نے پوچھیا اے میری شہزادیے میں تینوں جان دی نہیں میں تینوں پہچان دی نہیں بچی اپنا تعارف کرا دے اما کیا اصرار پہ کرنی ہے فرمایا بیٹی میں اصرار کیوں نہ کراں مینوں تیرے وچوں زہرا دی صورت پہ لب دی ایک دی بہن راواں جاندی تساں نہیں بولنا میں انہاں نوں بلانا ایک دی بہن راواں گونج پینی چاہیے میرا بھائی ایک دی بہن راواں چیراں دی جاندی او منزل بمنزل کھلوتی جاندی او منزل ایک قافلہ اگے چلیا پھر کی ہویا مسلمانوں بڑھڑی ماں نے آکے سیدہ دے کول کھڑیاں ہو جاندیاں نے میری پیاری بیٹی تعارف کرا دے تعارف کرا دے ہو سکتا ہے میری دلی تمنا پوری ہو جائے اماں کی پوچھنا چاہنی ہے فرمایا بیٹی مینوں تیرے وچوں زہرا دی خوشبو آ رہی ہے دس تو کہونے سیدہ نے نقاب اتاریا آپ نے فرمایا آ جاؤ اما آ جاؤ میرے قریب آ جاؤ کھڑیاں ہو جاؤ بڑھڑی ماں نے سیدہ دے سر انور دے اتے ہاتھ پھیرے آئے بیٹی ہون دس فرمایا نہیں اما میں وہی زینب جنوں لوریاں دیندی رہی میں وہی زینب جنوں لوریاں دیندی رہی ہیں جنوں لاڈ لڈاندی رہی ہیں اے میری بیٹی کی بنیاں اخے نہیں اماں بچے قربان کرا آئیاں بھانجے دے آئیاں بھتیجے دے آئیاں اپنا ویر حسین قربان کر آئیاں نالے رو رہیاں نے نالے سنا رہیاں نے ایک دی بہن راواں چیراتی لب ہلاؤ تھوڑی مہربانی ہے ایک دی بہن راواں چیراتی جاندی او منزل بمن راندی جاندی او منزل بمنزل کھلاندی جاندی کی دی بہن ایک قافلہ اگے چلتا جاندا ہے سن لو مسلمانوں جدوں نبی دی آل دا ایک قافلہ چلدیاں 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 اس مقام دے اتے آ گیا جناب والا مفسرین کرام لکھ دینے بیت المقدس تے گردا گر جدوں کوئی پتھر اٹھایا جاندا ہے پتھر اٹھان تے تھلوں خون نکلدا ہے حالانکہ ویکھو توجہ میرے ول جدوں سورج غروب ہوندا ہے پہلے اے نظارہ نہیں سی ہوندا جدوں سورج غروب ہوندا ہے اے لالیاں لے کے ڈبدا ہے اے سورج سرخ ہو کے ڈبدا ہے او جدوں میرا امام شہید ہویا ادوں آسمان دا سورج بھی رو پیا ستارے رو پے حورو غلمان دیاں چیخاں نکل گئیاں نے اندھیرا چھا گیا آسمان تے سرخیاں بن گئیاں نے اس دن تو بعد جدوں طلوع ہوندا ہے غم حسین لے کے طلوع ہوندا ہے جدوں غروب ہوندا ہے غم حسین لے کے ایک دی بہن راواں چیراتی جاندی کی بہن راواں چیراندی ایک قافلہ اگے چلیا حضرات توجہ دے نال جدوں قافلہ اگے چلیا میرے امام دا سر انور نیزے دی نوک تے وے
میرے امام علی مقام دا سر انور نیزے دی نوکتے وے جس لنگ دیاں ویکھے آئے آکھن لگے ایڈا حسین و جمیل مسلمانوں قافلہ دمشق دے بازاراں وچ آ گیا جدو دمشق دے بازاراں وچ آ گیا ادھر اعلان ہو گیا ساری سرانو سجا دیتا جائے محل سجا دیتا جائے اعلیٰ کرسیاں لگا دیتیاں جان ادھروں خبر آ گئی دمشق وال کہ قافلہ لگایا ہوندا پیا جڑے کربلا دے شہیداں دا جڑا آل نبی اولاد علی دا قافلہ لگایا ہوندا ہے ادھر سید دادیاں جا رہیاں نے ادھر تیاریاں ہو گئیاں نے ادھر پلنگ لگ گئے نے جناب والا تخت تاج سج گئے نے تخت تاج سج گئے نے کرسیاں لگ گئیاں نے تیاریاں پوریاں ہو گئیاں نے جدوں ایک قافلہ چلدیاں پہنچیا رستے دے اندر رک گیا آخے جی بلا لو کیڑا قافلہ ہے ہن یزید چلاکیاں پیا کردا ہے ہن پلٹا کدھر مارا وسایالا الذین ہن چلاکیاں پیا کردا ہے میں پلٹا کدھر مارا کیڑے پاسے جاواں کی کراں کیڑے پاسے جاواں کی کراں کنو آکھاں مسلمان بھائیا جس لے اینی گل ہوندی ہے پئی حضرت امام زین العابدین دا پتر حضرت امام زین العابدین میرے امام دا پتر اگے پھر بولو میرا سبحان اللہ دل لا کے بول دینا سبحان اللہ امام دا پتر اگے وے پردے دھار بیبیاں پیچھے نے امام دا پتر اگے وے پوچھیا اے کون ہے اخے امام زین العابدین اس نو کہندے نے اے جناب امام دا پتر امام علی مقام دا پتر سارے اگے سامنے آگے نے دنیا کٹھی ہو گئی ہے میرے امام علی مقام دے بچے دے نال محض گفتگو ہو جاندا ہے ایک اوتھے بھی یہودی جڑا اوتھے دا رہن والا اس دمشق دے محل دے اندر موجود ہے پوچھیا اے کدا سر انور توجہ میرے ور رکھو ذرا اے کدا سر انور تانوں پتہ اے سر انور کدا ہے اخے حسین ابن علی دا سر حسین ابن علی دا سر اخے حسین کون ہے مولا مرتضی دا پتر سیدہ زہرا دا لال نبی دا نواسا ہے نبی دے کمیاں تے چڑھ کے کھیڈن والا او حسین جنوں نبی دیاں گرتیاں ملیاں نے ایڈا نبی دے لاڈاں وچ پلیا ہویا ہے یہودی بولیا میرا تعلق داؤد علیہ السلام دے نال فرمایا 70ویں پشت دے اندر 70ویں پشت وچ جا کے میرا واسطہ داؤد نبی نال ملدا ہے فرمایا لوگ میرا اج بھی حیا کردے نے اج بھی لوگ میرا احترام کردے نے کیونکہ میں نبی دی اولاد وچوں ہاں فرمایا لوگ میرے اج بھی ہاتھ چومدے نے اجے چند سال نے امام الانبیاء نو دنیا تو ظاہری پردہ کرے ہویا تساں نبی دی اولاد کو چھڈیے او تانوں حیا نہیں آیا آ گیا امام زین العابدین دے کول فرمایا بیٹا مینوں اپنے بابا دے سر دے قریب لے جاؤ میرے امام دا سر سامنے پیا ہوئے میرے امام علی مقام دے سر انور نو اٹھا کے چمیا ہے پیار کیتا ہے اے ابا عبداللہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ جس نے پڑھیا آنکھ لگا کائنات والے سن لو جے دا نانا اینا اہلا نہ ہوندا اینا عظیم نہ ہوندا اے دلیلاں وی تانوں ویکھن نوں نہ ملدیاں ایک دی بہن راواں آئے ہائے ہائے فرمایا تانوں کی پہچان ہوئے نا تانوں کی پہچان ہوئے امام زین العابدین پھوپھی اماں اجازت دے تے میں دینا کو گل کرا فرمایا ہاں بیٹا بولو پھر شیران دی اولاد ہے صابران دی اولاد ہے یہ کوئی عام تے نہیں نا ادھر لاش تے کوڑے پہ دوڑ دینے ادھر سجدے آلے ہاں سجدے کر چھڑے ہوئے اللہ اکبر پھوپھی اماں اجازت دے میں گل کرا
سیدہ فرما دیاں نے کرو گل جس ویلے سیدہ دا لال محو گفتگو ہو گئے یزید بولے لعین فرمایا عابد کچھ کہنا چاہتے ہو کہہ لو فرمایا میرے باپ دا قاتل مینوں دیو میرے باپ دا قاتل کیڑا دیو مینوں بلا لیا گیا ایک بھی آیا دوسرا بھی آیا تیسرا بھی آیا کدھر سنان آیا کدھر انان آیا کدھر شمر آیا کدھر جوشن آیا کدھی کوئی کدھی کوئی کدھی کوئی پوچھیا حسین نو قتل کرنے والا کون ہے جناب سانو ساڑھے علم اس کے نہیں جناب اللہ یاد باللہ سی کیوں حسین ابن علی نو قتل کران گے آنکھ لگا تو اڈے چو کوئی بھی نہیں سیدہ فرما دیا نے میں دساں بول دے چھڑ نا میں دساں میرے بھائی دا قاتل کون ہے جناب بی بی کلثوم بلال نے فرما دیا نے میں دساں ساڑھے بھائی دا قاتل کون ہے آخے جی اینا مجھ تو کوئی نہیں پیا مندہ فرمایا جیس عبید اللہ ابن زیاد نو بھیجیا سی نا نہیں سمجھ آئی تو جیس عبید اللہ ابن زیاد نو کوفے دا گورنر بنا کے بھیجیا سی او بھیجن والا ہے کون سی وہی لائن یزید سی فرمایا میرے بھائی دا قاتل ہوئے انہاں نو تلاش کردہ پھر میں اس گل تو پلٹا ماریا سو ہیں جی اچھا دوسری گل کرو آپ نے فرمایا اے پاک بی بیاں نو مدینے میں خود لے کے جاؤں آکھنا کہ جی ٹھیک ہے میرے باپ دا سار میرے حوالے کرو میں دھڑ دے نہ رکھ کے دفن آپ کران انہاں کہا جی ٹھیک ہے بھی گل ٹھیک ہے آپ نے فرمایا چوتھی بھی سن لے جمعہ دا خطبہ زین العابدین آپ دے گا آہا سبحان اللہ کہہ دے درا سیدنا امام زین العابدین نے فرمایا چارے پنجا گلہ جنیاں نہیں ٹھیک ہے جناب جی میں آنکھو گے اومیں ہو جائے گا پھر بڑا مومن لگا نابے والا لوگ پھٹ دینے پہ رون دینے پہ ہائے ہائے حسین دا قاتل کون ہے جس حسین ابن علی نو قتل کیتا ہے سیدہ زینب سلام اللہ علیہ آپ فرما دیاں نے اچھا ہن چالا پہ کھیڑ دیو جاؤ پھر سیدہ دیاں زہرہ دی بیٹیاں بددعا دینیاں قیامت تک پھٹ دی رہو گے میں ذمہ داری نال گل کرنا چاہنا ذمہ داری نال مسلمان بھائیو کوئی دو نمبری نہیں کوئی سنی سنائی گل نہیں جاؤ اج پہ انکار کر دے ہو فرمایا سن لو جاؤ تھانو اللہ نے خدا دی مار پہ گئی ہے تھوڑے تے آسمانہ والیاں دی بھی لعنت زمینہ والیاں دی بھی لعنت فرمایا قیامت تک میں پٹ دے رہو گے اج ویکھ لو میں تے کچھ نہیں کہہ سکتا مسلمان بھائیو امام زین العابدین جس لئے خطبے دا ویلا ہویا اس آکھیا امام نے ساڈا چھڑنا ککھ نہیں اسی تے لوکاں دے سامنے بے عزت ہو جاواں گے کی ہویا آلہ جناب والا فصیح و بلیغ زبان والا چنگے اچھے گلے والا بوتا بولن والا خطیب لیا کے تھے منبر تے بٹھا دیتا حضرت امام زین العابدین آئے نے آپ نے فرمایا او دنیا والیو سن لو مالو متاتے لکھن والیو آ جڑا لانتی بد کردار ہے فرمایا تسی اینو نہیں جے جان دے بڑا متقی ہوئے بڑا عابد ہوئے بڑا زاہد ہوئے پرہیزگار ہوئے فرمایا میرے بابا دا قاتل ہے اے میرے بابا دا قاتل ہے کیا تسی سانو جان دو نہیں میں کونا فرمایا ہے کسے دا نانا نبی ہے کسے دا نانا امام الانبیاء ہے کسے دا نانا نبیان دا سردار ہے کسے دا بابا علی بولی تجارہ سبحان اللہ ہے کسے دا نانا نبی ہے کسے دا بابا علی ہے کسے دی اممہ زہرہ سبحان اللہ کہہ دے ہے کسے دی اممہ زہرہ ہے کسے دا بھائی حسن ہے کسے دا بھائی حسین ہے جناب والا ہے کوئی شہزادیاں دا مقابلہ کرنے والا فرمایا جڑے جنتی جوانہ دے سردار ہون فرمایا اسیاں جنتی جو آئے ہائے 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 سید گرجدہ پیا بگانی جو دے اندر فرمایا اسیاں کیا کہنے حضرت کیا کہنے خدا دی قسمیں ہوئے سید تے ڈولا کھا جے سید کا دا ہویا ہوئے سید تے ڈٹے نا کوئی پھڑی چڑی تے بھی سید ہوندے نے نا وہ کوئی مراسی ہویا پھر اگلے سال آیا قریشی ہو گیا کوئی روپیے چار آیا ہاشمی ہو گیا
اور پتر دو بار سیٹ ہوئے تے شاہ جی تے پکے نے نا ہیں جی شاہ جی تے پکے نے تے دوجی جو ہی ٹر جو اے تھو ٹریا گجران ٹر گیا نہیں جی اسی سید بادشاہ ماشاءاللہ سبحان اللہ میں گیا لے ایک شرک پوری جی گل سنا جاواں ایک حضرت شرک پوری جی گل سنا لگا کیا بات ہے شہنشاہ والیاں گلاں بھی شہنشاہ والیاں ہوندیاں نے تے ویکھو سنیو ویکھو ایک بندہ میرے تواڈے جیا اس آکھیا پیڑا حال تے مندے تیاڑے نے پلے کچھ نہیں بھوک بھانگڑے پہ مار دی یہ کراں کی نہ میں مزدوری جوگا نہ میں منگن جوگا کیڑے پاسے جاواں اس آکھیا اچھا وہ شیر ربانی کو لے چلنے ہیں شرک پور دے شہنشاہ کو لے چلنے ہیں وہ بڑا دل موم جیا بندہ ہے اڈے تے اتریا اس آکھیا لے بھی شائیاں پیچھے تے تو جو ایسے ایسے ایتھوں لگ کے نا اوتھے تک تو سید ہے بولو تو صحیح نا ایتھوں لگ کے او بابے دی ٹیری تک تو کی ہے بولو کی ہے تو سید ہے اس آکھیا ٹھیک ہے بھائی ٹر پیا جا کے جناب السلام علیکم آبے بچیا کیویں آئے ہیں حضور میں آل نبی اولاد علی ہاں میں سید بادشاہ ہاں پیڑا حال تے مندے تیاڑے ہو گئے نے منگدیاں شرم ہوندی ہے تے جناب دے ڈیرے تے آیا مہربانی فرما چھڈو اچھا مریداں نو بلا لیا بھائی خدمت کرو انہاں دی اے نبی دی آل ہے کہندا پیا میں نبی دی آل ہاں تے خدمت کرو انہاں دی لوکاں خدمت ہاں جی حضرت دیکھو نا یہ کہندا پیا میں نبی دی آل ہاں تے اے دی خدمت کرو بھائی لیاؤ کوئی آٹا دانے چاول جو ہے پیسہ مال روٹی شوٹی دیو دے نکے نکے بچے نہ چنگا ٹھیر لایا شاہ را کیا ہو تانوں ٹانگے با نہیں سواد نہیں آیا آؤ تو انہوں میں گڑی چاڑا او سن نظر آلے جڑا نظر آلہ نہیں اساں انہوں مند کے کی کرنا سرکارو پیر کا دا جڑا اینج کرے پیر دے اینج کر دے تے خیر ٹر پہ ٹر دیاں سٹاپ آ گیا آکھیں لو جی سید بادشاہ میں ٹر چلے ہوں ڈیرے ایتھو تسی سید بنے سو اچھا بول چھاڑا کدی سبحان اللہ کی ہون لگا ہے پھر بول چھاڑے ایک باری سبحان اللہ ہے میں نظر آلیاں دی گل پیا کرنا فرمایا ایتھو جناب تسی سید بنے سو تے ڈیرے تک گئے سو ایتھو گئے تے سید آئے تے سید فرمایا ایتھو ٹرے اوتھے گئے اوتھو ٹرے ایتھے آئے ایتھے تک ادب کرنا میرا فرض سی آئے آئے چلو فرمایا ایتھو لگ کے او ڈیرے تک ایتھے تک ادب کرنا میرا فرض سی ایتھو سید بنیا اوتھے گیا اوتھے ٹریاں ایتھے آیا ہن تو جان تے تیرے معاملے انج دے بھی سید ہو ہیں جی مال دی گل ہے نا 5-6 سال لگ دے نے شاہ بننا گیا اللہ اکبر میں عرض کرنا مسلمان بھائیو سید للکارے سید للکارے خطبے دے جمعے دے اندر ارشاد فرمایا پھر بات مختصر مسلمان بھائیو کی ہوندے پیا حضرت امام علی مقام دے لال نے اپنی گلاں منوا لیاں نے اپنے بابا دا سر انور لے لیا پھر ایک قافلہ حضرت نعمان بن بشیر دے حوالے کر دیتا گیا اکھے جی اس قافلے نو مدینہ پاک ول ادھر سید زادے ٹر پیندے نے پردیدار بیبیاں ٹر پیاں نے جدوں پردیدار بیبیاں ٹر پیاں نے نال امام زین العابدین نے اور مسلمانوں بچے بھی نال کوئی نہیں ننی جی سکینہ نے لوکاں آکھیا شام دے قید خانے دے اندر آپ دا وصال ہو گیا نہیں بات کوڑے حضرت سیدہ زینب سیدہ سکینہ مدینہ پاک دی بہترین خاتون سن جس لئے مدینہ پاک دا رکھتے سفر بنیا مدینہ پاک وال نظر پہ گئی چل دیاں منزلہ طے کر دیاں ایک قافلہ مدینے دے نیڑے آ گیا کسے دینے والے نے خبر دے چھڑی سیدہ تیرے ویر لگے ہوں دے نہیں سیدہ تیرا بابا حسین ہوں دے پیا فرمایا مستورات آ رہی نے گرامی قدر حضرات حضرت عبداللہ ابن عباس فرما دے توجہ میرے وال حضرت عبداللہ ابن
ابن عباس فرماندے نے ایک دن دوپہر دا ویلا میں ستا ہویا وا میں ویکھیا کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تیرے میرے رحمت للعالمین نبی زلفاں بکھریاں نے حامیم دے کنڈل والے آقا دیاں زلفاں بکھریاں ہویاں نے داڑھی شریف دے اندر گرد و غبار پئی ہوئی ہے جس میں بندہ بڑا لمبا سفر کر کے آندے جس ویلے حضرت عبداللہ ابن عباس دے کول تیرے میرے آقا آندے نے میرے امام الانبیاء دے پیارے غلام نے پوچھیا یا سیدی یا رسول اللہ میرے ماں باپ قربان حامیم دیاں کنڈلاں والیا یاسین دیاں سیریاں والیا سونیا گرد و غبار کی سونیا انی گرد و غبار سر انور دے اندر چہرہ پاک دے تے داڑھی شریف دے اندر میرے امام الانبیاء دیاں اکھاں رو پیندیاں نے فرمایا عبداللہ ابن عباس اج میرا نواسا شہید ہو گیا ہے اج میرا حسین بے دردی نال شہید کر دیتا گیا ہے مسلمانوں عبداللہ ابن عباس فرما دینے میری آنکھ کھل گئی ایو خواب جناب بی بی سلمانو آیا امام الانبیاء نو عرض کر دیا نے یا سیدی یا رسول اللہ میرے سر دے تاج سونیا کملی والیا ایک ہی معاملہ ہے فرمایا سلمہ آج میرا نواسا شہید ہو گیا ہے فرمایا میرا حسین شہید ہو گئے نے جناب بی بی سلمہ فرما دیا نے میں جلدی جلدی اٹھی وہی شیشی لے کے آئی یعنی شیشی منو دیتی گئی سی کیونکہ ام سلمہ جیوندی ہوئے گی شیشی لے کے آئی ویکھی شیشی مٹی خون بن گئی سیدہ رو پئیاں نے جناب ام سلمہ میں اکھ کھل جان دیئے امام دا لاڈلا شہید ہو گئے نے تیرے قافلہ مدینہ پاک وال پوچھیا نہیں سیدہ تیرے ویر آ رہے نے تیرے بھائی آ رہے نے تیرا بابا حسین لگایا ہوندے پیا مستورات ہوندیاں نے پئیاں حضرت جناب سیدہ سغرا جلدی جلدی پلنگ صاف پئیاں کر دیاں نے جھاڑو دین لگ پہ دیاں نے سیدہ سغرا ایتھے میرے بابا نے بیٹھنا ہی ایتھے عباس علم بردار نے بیٹھنا ہی ایتھے علی اکبر نے بیٹھنا ہی اے چولہ میرے علی اصغر داوے آ میری پھپھی اماں نے بیٹھنا ہی ایتھے دیگر مستورات بینیاں نے تقدیر مسکرا کے کہہ رہی ہے فرمایا نہیں سیدہ جنہ دیاں تانگاں تو لگا کے بیٹھی ہیں فرمایا سیدہ اونا نہیں آنا مسلمانہ صفائیاں کرن تو بعد چند بیبیاں نال نے اونا قدمہ دیتے آکے سیدہ کھڑیاں ہو جاندیاں نے جتھے جناب شہزادہ علی اکبر نے کھڑے ہو کے وعدہ کیتا سی کہ سیدہ قبر آمینہ ایک مہینے تو بعد آکے لے جاواں گا اتھے کھڑیاں ہو جاندیاں نے جس لئے مسلمانوں قافلہ قریب ہوندے پیا قافلے دی توڑ اڑدی نظر ہوندی ہے پی تاپ قافلے دی توڑ اڑدی نظر ہوندی ہے ویکھیا سیدہ دوڑ کے اگے جان لگیاں نے اسے خاتون نے آکھیا نہیں سیدہ آگے نہیں جانا تسی آلے نبی اولاد علی ہو فرمایا نہیں اسی تھوڑے نالا ایتھے کھڑیاں ہو جاؤ اس لئے سیدہ دی کھڑی ہو جاندیاں نے قافلہ آوندا پیا ہولی ہولی رفتار نال اڈیکی پہ گئیاں نے اج اپنے بابا نال گلے کرنے نے اپنے بھائی نہ بولنا نہیں اپنے بھائی نہ بولنا نہیں سیدہ سکینہ اگے سوال کرانگی اپنی پھپھی اماں اگے سوال کرانگی میرا بھائی جس لئے معاملہ پیش ہوندہ پیا قافلہ قریب آ گیا ایک مہاری قافلے دا جنہ دا نامی اسم گرامی حضرت امام زین العابدین قافلے دا مہاری ہے ہاتھ وی ڈاچی دیاں لگاما سواری دیاں پھڑیاں ہویاں نے قافلہ قریب آیا نہ بابا نظر آ رہے نے نہ علی اکبر نظر پیا ہوندا ہے نہ دیگر جوان نظر آوندے نے بیبیاں اگے نو ٹر پیندیاں نے سیدہ سغرا کھڑیاں ہو گئیاں نے جدو قافلے دا حالم ویکھیا غش کھا کے زمین تے ٹہ پیندیاں نے ہوش ہوندے پیا ہوش آیا مسلمانہ امام زین العابدین اپنی باجی سغرا نو اٹھایا فرمایا اٹھو پیاری سغرا اپنے ویر دے گل لگ کے رو رہیاں نے او مسلمانوں شاءاللہ مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا جس پین دا ویر نہیں کوئی اس کی دنیا تو لینا شاءاللہ کوئی پردیسی نہ تھی وے شاءاللہ کوئی پردیسی نہ تھی وے تے ککھ جنا تھی پارے تاڑی مار اڈانا باؤ اسایا پئی اڈن ہارے مسلمان بھائیا جس ویلے پردیدار بیبیاں آ جاندیاں نے سیدہ نو گلے نہ لگایا پوچھیا میرا عابد بھائی فرمایا پیاری سغرا بولو اکھے میرا بابا نہیں آئے فرمایا علی اصغر نہیں آیا میں علی اکبر نال گفتگو نہیں کرانگی فرمایا ایک مہینے دا وعدہ کر کے جان والا اجے تک لوٹ کے نہیں آیا میں او دے نال گفتگو نہیں کرانگی اپنی پھپھی اماں نہ گلے کرنے نے جناب ام لیلا ام رباب تے شہر بانو نہ
نے پردےداراں سواریاں تو اتردیاں نے پیاں مسلمانوں ہر ایک دے گل لگ کے رو رہی ہے کدی پھپھی زینب ول تکدیاں نے جناب کلثوم ول ویکھ رہیاں نے جناب شہر بانو تے ام لیلا ول ام رباب دے گل لگ کے شہزادی رو رہی ہے اما کتھے چھڈ آئی ہے میرا شہزادہ علی اکبر نظر نہیں آ رہا مسلماناں ڈھارس بند جاندی ہے ایک دوسرے والوں ویکھ رہیاں نے اما بول دیاں کیوں نہیں ننی جی سکینہ اپنی بہن دے گل لگ کے رو رہیاں نے فرمایا پیاری سکینہ تساں تے بھائیاں دے نال رہیاں ہو میرا چاچو عباس نظر نہیں آ رہے میرا بھائی نظر نہیں آ رہے دسو تے سینا میرا بابا حسین کتھے نے مسلمانہ کوہرام مچ جاندا ہے جس ویلے کوہرام مچ جاندا ہے فرمایا آ جانی سیدہ تو تے اڑیک دی ہوویں گی کہ جان بوجھ کے لین واسطے کوئی نہیں آیا فرمایا بٹیا حالات نے اجازت نہیں دیتی فرمایا پتر قربان ہو گئے نے آنو محمد تیراں تلواراں دے زد تھلے آگے فرمایا ننا جا معصوم علی اصغر حلق وچ تیر کھا کے جا چکے ہے علی اکبر دے جناب والا برشا کھا کے جوانی دے آیا ہے قاسم دے سرے دیاں لڑیاں ٹوٹ گئیاں نے تیرا چچو عباس بازو کٹا آیا ہے مسلمان آخے تیرے بابا حسین نیزے دی نوک تے چڑھ کے قرآن سنا چکے ہے جس ویلے اینی گل ہوندی ہے پئی آخے اما پھر آخے کھیتی علی کی کٹ گئی او بستی اجڑ گئی کھیتی علی کی کٹ گئی او بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی مسلمان بھائیو قافلہ چلیا سیدہ زہرا پاک دے مزار پر انوار دے اتے اپنی اماں نو سلام پیش کرن واسطے اس لئے سلامی دین تو بعد قافلہ حضرت امام الانبیاء دے مزار پر انوار دے اتے آؤندے پھر کی ہوندے مسلمان بھائیو ہاتھ بن کے سیدہ کھڑیاں ہو جاندیاں نے پیارے نانا جی اٹھو نہ ویکھو کلمہ پڑھن والے آنے کی حال کر چھڑے آئے نانا جی بچے قربان کرائیاں کا دے واسطے اکو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے او لٹی جائے پاویں چوک حسین دی اج نانے دا زندہ اسلام رہ جائے اپنے بچے دے آئیاں پانجے دے آئیاں پتیجے دے آئیاں ویر قربان کر آئیاں کا دے واسطے کلمے دی لج رہ جائے اسلام دا پرچم نیما نہ ہو جائے کدھر قرآن دے ورکے زمین تے نہ ڈگ پین او جڑی دین دی کھیتی ہے اخے نانا اپنے بچیاں دے خون نال شراب کر رہیاں اپنے ویراں دے خون نال شراب کر رہیاں نانا راضی ہو مسلمانہ پھر پروردگار دی بارگاہ دے اندر سیدہ زینب اپنا چہرہ اٹھا کے اللہ رب العزت دی بارگاہ ایک کائنات دیا خالقہ ایک تیرے محبوب دی خاطر ساری کائنات نال جنگ لڑ کے آئیاں پھر فتح یاب ہو کے آئیاں مسلمانہ پھر ویلا گزردہ جان دے میری آخری بات بالکل مختصر جی حضرت امام زین العابدین ویلا گزریا سیدہ نکے بال حضرت امام زین العابدین اگے سوال کر دینے اے بابا کدی اسیا بھی کرو جدوں ویکھیا روندیاں ویکھے آئے کھانا کھاو تے پھر بھی روندے ہو پانی پیو تے پھر بھی روندے ہو سجدے کرو تے پھر بھی روندے ہو حالت نماز چوو تے پھر بھی روندے ہو اخے بابا کسے ویلے تے مسکرایا کرو امام زین العابدین دیاں ہائیں نکل جاندیاں نے فرمایا پترو کیڑی تار پہ چھیڑ دے ہو نہ میرے بچیو خاموش ہو جاؤ شہزادے کٹھے ہو کے امام دے کول آندے نے اخے نہیں بابا کدی ساڈے نال بھی ہسیا کھیڈیا کرو مسکرایا کرو امام زین العابدین نے شہزادیاں نو اپنے قریب کر لیا وے فرمایا پترو حسن دی گل کرو سن لو پھر میری گل جدوں میرا 6 مہینیاں دا ویر حضرت شہزادہ علی اصغر دے حلق وچ تیر لگا فرمایا میں سامنے سا جدوں اونوں محمد قربان ہوئے فرمایا پترا میں ویکھ رہا سا جدوں جناب قاسم دے سرے دیاں لڑیاں ٹوٹ گئیاں اودوں میں سامنے ویکھیا میرے ویر دے کلیجے وچ برچھا بجا فرمایا سامنے دیکھ رہا سا فرمایا میرا بابا دا سر ساریاں دے سامنے اتار دیتا گیا میرے بابا شہید ہوئے میں ویکھ رہا سا میرے ویر قربان ہو گئے میں دیکھ رہا سا میرے بھتیجے قربان ہوئے میں ویکھ رہا سا فرمایا پترا کیویں اساں کیویں مسکراواں مینوں تے ہسنے بھل گئے نے مینوں مسکرانا بھل گیا ہے او کعبے دی دیواراں نال غلاف نال پکڑ
پکڑ کے رون والا کعبے دیاں دیواراں نو جفے لا لا کے رون والا سسکیاں لے لے کے رون والا کون ہے اب پوچھا گیا اور رون والیا کون ہے اینی بے دردی نال رون والا مسلمانوں کوئی مولوی نہیں کوئی شیخ الحدیث نہیں شیخ القرآن نہیں کوئی مفتی نہیں کوئی ادیب تے خطیب نہیں اے کون پیار ہوندا ہے عبادت جنہ دے کر دیے عدالت جنہ دے کر دیے صداقت شجاعت جنہ دے کر دیے امامت جنہ دے کر دیو وے نبوت جنہ دے کر دیو وے گرامی قدر حضرات رہن والا حضرت امام زین العابدین جڑا جناب والا کعبے دیاں دیواراں نو نالے بوسے دے رہے نے نالے چوم دے نے پہ مسلمانوں سیدہ نے سارا کچھ قربان کر چھڑیا کادے واسطے نانے دے دین واسطے نانے دے دین واسطے اسلام واسطے اپنے نانا دی شان واسطے سارا کچھ قربان کیتا قرآن بچایا ہے میری بات ختم ہو گئی قرآن بچایا ہے قرآن بچا کے امت مسلمان دیتا لو میرے نانا دا کلمہ پڑھن والے ہو تھوڑے بچے شہید نہیں ہون گے تھوڑیاں تھیاں دیسوں پردیس نہ جان گیاں فرمایا تھوڑے باپ شہید نہ ہون گے فرمایا لو پکڑ لو نمازیوں قرآن دے چلے آواں حاجیوں قرآن دے چلے آواں سخیوں قرآن دے چلے آواں فرمایا اس قرآن تو رہنمائی لینا فرمایا اس قرآن تو رہنمائی لینا انہوں پڑھتے رہنا کدی گمراہ نہیں ہوو گے پر وائے ناکامی مسلمانوں میں غیرت نہ رہی پاس مذہب نہ رہا دین سے الفت نہ رہی اس مسلمان نے قرآن نو سرے بازار رکھے اس مسلمان نے قرآن نو گلیاں تے بازاراں تے مساجد دے اندر تے جناب والا میٹنگاں تے پریاں دے اندر فیصلے کرنے واسطے قرآن نو رکھے ہے ایک ہوے جڑا قرآن دے تے دنیا دا مال رکھدا پیا دوسرا وہ ہے جو قرآن دے تے مال چکدا پیا پریا فیصلہ پہ کر دیے میں تے اس فرملا اعلان کر کے کہنا ہونا اے چکن والیا تیرے تے بھی لعنت ہے چکان والیا تیرے تے بھی لعنت ہے خدا را جنہ قرآن بچایا کدی قرآن دی تلاوت کریں تے تکیا کر اے او قرآن ہے جڑا علی اصغر دے خون نال پرویا ہویا ہے فرمایا علی اکبر دی جوانی اس قرآن تے گئی فرمایا سارے ایک ایک کر کے سید قربان ہوئے سجدے انہوں نے بھی کیے اس کا نیا انداز ہے جو سجدہ حسین نے کیا اس پر خدا کو بھی ناز ہے آخر دعوانا الحمدللہ